اور کبھی طٰہٰ کہا اور کبھی یاسین کہا، کبھی طٰہٰ کہا اور کبھی یاسین کہا، نام لے کر خدا نے پکارا نہیں۔ اور خوب نام محمد ہے مومنوں، جس پہ نکتہ بھی رب کو گوارا نہیں۔ اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں۔ اور خود خدا نے نبی سے یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ اور ظلم پہ ظلم سے کر یہ بولے بلال، ظالموں یہ تمہارا غلط خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ اور کبھی یاسین کہا اور کبھی طٰہٰ کہا، نام لے کر خدا نے پکارا نہیں۔ فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ صدق اللہ۔ حمد و ثنا لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، پوری امت مسلمہ دا اے اتفاقی متفقہ عقیدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ سارے جہان تو اعلیٰ ہے، پوری کائنات دے وچوں کوئی بھی، بلکہ پوری کائنات مل کے بھی نبی پاک دی عظمت اور آپ دے مقام دا مقابلہ نہیں کر سکتی۔ آپ نو اس سارے جہان تو بلند مرتبہ اور ساری کائنات تو زیادہ عزت کنے عطا کی تھی؟ اللہ نے۔ اللہ پاک نے آپ نو عزت بھی عطا کیتی ہے اور پھر عزت دی حفاظت بھی کیتی ہے۔ اللہ پاک خود نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نگران اور محافظ نے۔ آپ نو اے مقام، اے بلند رتبہ دنیا دے کسی انسان نے عطا نہیں کیتا، نہ وہابیاں نے، نہ سنیاں نے، نہ دیوبندیاں نے، نہ بریلویاں نے۔ اے مقام رب نے عطا کیتا ہے، اور نبی پاک دا دفاع آپ دی امت دے اتے، غلاماں دے اتے فرض ہے۔ اگر اے دفاع کرن، حرمت رسول دی جنگ لڑن،
تو انہاں دی سعادت مندی ہے، خوش بختی ہے۔ اگر آگے نہ بڑھن گے تو نبی پاک دا محافظ اللہ ہے۔ یہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حرمت عزت واسطے تقریر تحریر قدم قلم جو بھی اٹھائے گا اے او دی اپنی سعادت ہے۔ جو نبی پاک دی عزت کرے گا اللہ او دی عزت بدا دے گا، او دا اپنا فائدہ ہے۔ جس طرح صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اسی سارے انہاں دا احترام کرنے ہیں نا، انہاں دا ادب بھی کرنے ہیں، انہاں دی عزت بھی کرنے ہیں۔ کیوں کرنے ہیں؟ صحابہ کرام ساڈی کو رشتہ داری ہے، کو ساڈا مفاد وابستہ ہے؟ نہیں، اسی صحابہ کرام دی عزت ادب احترام تاں کرنے ہیں کیونکہ انہاں مصطفیٰ دی غلامی کی ہے۔ یہ تو او ہستی ہے جو دی غلامی کرے گا خود عزت پا جائے گا، تے جڑا توہین دی کوشش کرے گا توہین کر کوئی نہیں سکتا، جنہوں مقام رب عطا کرے کوئی کیویں توہین کر سکتا ہے؟ کوئی تو آپ دے پیراں مبارکاں دے اندر پہنی ہوئی نالین مبارک دے نال اڈن والی خاک دا مقابلہ نہیں کر سکتا، کجا کوئی آپ دی ذات دی توہین کرے؟ آپ دے خاکے پا دا مقابلہ نہیں کوئی کر سکتا، ذات تو بہت اچھی ہے۔ جڑا توہین دی یا گستاخی دی کوشش کرے وہ دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی ذلیل ہو جائے گا، تباہ ہو جائے گا، برباد ہو جائے گا، ختم ہو جائے گا، وہ دا نام مٹ جائے گا۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو عزت رتبہ مقام عطا کیتا ہے تے نال اللہ پاک نے عزت کرن دا حکم دیتا ہے، آپ دی عزت نو بیان کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال امت دی محبت دا تقاضا یہ ہے کہ اگر کوئی نبی پاک دی نعوذ باللہ گستاخی دی کوشش کرے اسی نبی پاک دی عظمت نو اجاگر کریے، اسی نبی پاک دے مقام نو بیان کریے، اتنی شان بیان کریے کہ مخالفین دی آواز انجی دب جائے۔ اسی اپنے محبوب نال محبت کریے، انہاں دی اطاعت کریے، غلامی کریے، فرمودات تے عمل کریے، آپ دیاں تعلیمات نو عام کریے، ہر طرف آپ دے تذکرے کریے تاکہ مخالفین دی آواز اونجی کتے گم ہو جائے، پتہ ہی نہ لگے کہ مخالف ہے کون ہے۔ اے امت دی محبت دا تقاضا ہے، تو جے امت بھی مخالفین دے پیچھے لگی رہے تو پھر کوئی محبت نہیں جے۔ سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے بارے اللہ پاک نے معمولی گستاخی بھی برداشت نہیں کی تھی تے نہ ہی اللہ دے فضل و کرم نال اہل ایمان برداشت کرتے ہیں۔ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی دی کوشش کرنا حرام ہے نا، تو جرا گستاخی دی کوشش کرے وہ بے ایمان ہے، اسلام تو خارج ہے، تو جرا گستاخی نو برداشت کرے، جرا گستاخی کرے او تے برباد ہو گیا، تو جرا گستاخی نو برداشت کرے، گستاخاں دی پھر حمایت کرے، اے بڑا سخت مقام اور سخت پہلو ہے۔ اللہ پاک سانو سب نو نبی پاک دا سچا اور پکا محب تے غلام بنائے۔ اللہ دے فضل و کرم نال اسی سارے غلام
عملی کمیاں کوتاہیاں ہو سکدیاں نے، ساڈے وچ عملی کمزوریاں ہو سکدیاں نے، لیکن اللہ دے فضل و کرم نال اسی نبی پاک دی ذات تو بڑھ کے کسے ہور نو سمجھ دے نہیں۔ کیوں؟ کیونکہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام اتنا بلند کیتا ہے، اللہ پاک نے عزت عطا کیتی ہے، عزت بیان کیتی ہے، عزت دا دفاع کیتا ہے، اور ساڑھے واسطے اللہ پاک نے اے سارے نمونے چھوڑے نے۔ توجہ، اللہ پاک نے فرمایا اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی، جڑا تہاڈی مخالفت کرے، جڑا تہاڈی مخالفت کرے، تہاڈے نال استہزاء کرے، تہاڈے مقابلے کرے، او دے واسطے میں آپ کافی ہاں۔ کی مطلب جو نبی پاک دی گستاخی دی کوشش کرے گا، اللہ پاک آپ دے کولوں انتقام لین گے اور عبرت دا نشان بنا دیں گے۔ اگر اہل ایمان اگے ودن گے تے انہاں دی اپنی خوش نصیبی ہے۔ سننا دھیان نال، وگرنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو عزت مقام مرتبہ عطا کرنے والا بھی اللہ ہے اور محافظ بھی اللہ ہے۔ سننا دھیان نال، اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک واللہ یعصمک من الناس۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیارے رسول جی، تہاڈی طرف اللہ دی طرفوں جو پیغام آیا ہے، جو شریعت آئی ہے، جو دین، جو وحی آئی ہے، یہ سب دی سب اپنی امت تک پہنچا دیو۔ اللہ پاک نے فرمایا سونیا تسی تبلیغ کرتے جاؤ، تسی واز کرتے جاؤ، تسی امت دے سامنے دین اور شریعت پیش کرتے جاؤ۔ اگر کوئی تہاڈی مخالفت کرے گا، اگر کوئی تہاڈا مقابلہ کرے گا، واللہ یعصمک من الناس، اللہ پاک تہاڈا محافظ ہے، لوکاں کولوں تانوں اللہ بچائے گا، اللہ تہاڈی نگرانی کرے گا، حفاظت کرے گا۔ سننا دھیان نال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا محافظ اللہ ہے۔ اگر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اگے ود کے نبی پاک تو جانا قربان کر دے رہے، اگے ود کے اپنا تن من دھن پیش کرتے رہے، آپ دا دفاع کرتے رہے، آپ دا ڈیفینس کرتے رہے، آپ دے نال جہاد کرتے رہے، تے صحابہ کرام دی اپنی خوش نصیبی ہے۔ اس دور دے اندر کتنے ایسے لوگ سن جنہاں نبی پاک دا زمانہ ویکھیا ہے، آج کوئی انہاں دا نام لین نو تیار نہیں، لیکن جنہاں نبی پاک دے دفاع واسطے جان اور مال دی بازی لگائی ہے، اللہ دے فضل و کرم نال امت مسلمہ انہاں واسطے جانا قربان کرن نو تیار ہے۔ اللہ محافظ ہے، لیکن اگر کوئی آگے بڑھ کے نبی پاک دی عزت ادب احترام کرے، دفاع کرے، یہ دی اپنی سعادت اور خوش نصیبی ہے۔ مگرنہ اللہ پاک نے نبی پاک نو جو بلند مرتبہ عطا کیتا ہے، دنیا دا کوئی بندہ انہوں نے بتا سکتا؟ دفاع کرے گا عزت پائے گا، بیان کرے گا عزت پائے گا، آپ دی غلامی کرے گا عزت پائے گا۔ اس واسطے نبی پاک دی امت دے کولوں جو ہو سکتا ہے نبی پاک دی محبت دے اندر وہ کرے، جنہیں کول دفاع دا اختیار ہے دفاع کرے، جو بیان کر سکتا ہے بیان کرے، جو عمل کر
کر سکتا ہے عمل کرے، جو نبی پاک دیاں تعلیمات دوسرے نو سنا سکتا ہے وہ سنائے، اپنے نبی دے جو محفلہ مجلسہ اندر بیٹھ کے تذکرے کر سکتا ہے وہ تذکرے کرے۔ نبی دے نال امت دی محبت دا تقاضا یہ وے کہ ہر طرف اپنے محبوب دے چرچے کر دوے اور اپنے محبوب دی عظمت دے پرچم لہرا دوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام اللہ پاک نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ پاک نے نبی پاک دے مقام نو کتنا بلند کیتا اور کتنا بیان کیتا ہے۔ کبھی اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب جی میں تو انہوں سارے جہانہ واسطے رحمت بنایا ہے۔ کبھی اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ اللہ پاک نے فرمایا سونیا تانوں رسول میں بنایا ہے، منصب رسالت میں عطا کیتا ہے، یہ مقام تے عہدہ میں عطا کیتا ہے، اور میں تانوں ساری انسانیت واسطے کافی بنایا ہے۔ ہر کسی دی عبادت دے معاملے اندر، ہر کسی دے معاملات دے اندر، معیشت دے اندر، معاشرت دے اندر، عبادات دے اندر، اخلاقیات دے اندر میں تو انہوں نمونہ بنا دیتا ہے۔ سننا تے اندر کبھی اللہ پاک نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ پاک نے فرمایا سونیا میں تینوں ساری کائنات واسطے اسوہ حسنہ بنایا ہے۔ اور سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام کبھی اللہ پاک نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں صفتاں آپ دیاں شاناں کیویں چن چن کے بیان کیتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام و مرتبہ اللہ پاک نے فرمایا نون والقلم وما یسطرون۔ اللہ پاک دا قرآن سنتے اندر نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام و مرتبہ کیویں بیان کیتا ہے، اور اللہ پاک نے کائنات دے لوگاں نو اے حکم دیتا ہے، او لوگاں تے پابندی لائی ہے۔ اللہ پاک نے فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منن والے کلمہ پڑھنے والے
والے مومنانوں اللہ پاک نے پابندی لا دیتی ہے. فرمایا فالذین آمنوا بہ، فرمایا مومن کون ہے جو ادھے تے ایمان رکھدا ہے؟ کون پکا مومن ہے؟ فالذین آمنوا بہ وعزروه ونصروه واتبعوا النور الذی انزل معه. اللہ پاک نے فرمایا مومن کون ہے؟ جو نبی پاک دا کلمہ پڑھتا ہے، او تو بعد کی کرتا ہے؟ وعزروه، نبی پاک دی عزت کرتا ہے، ادب کرتا ہے، احترام کرتا ہے، احترام کرتا ہے، آپ دا ادب کرتا ہے. اگے اللہ پاک نے فرمایا فنصروه، نالے نبی پاک دی امداد کرتا ہے. اور کی کرتا ہے؟ واتبعوا النور الذی انزل معه، فرمایا جو نبی دے اتے نازل ہویا ہے، جو دین آیا ہے، شریعت آئی ہے، او دی اتباع کرتا ہے، او دے تے عمل کرتا ہے. اللہ پاک نے فرمایا اولئک هم المفلحون، فرمایا اے ہو کامیاب ہے. سننا دھیان مومن کون ہے؟ کامیاب کون ہے؟ فرمایا جو نبی پاک دا کلمہ پڑھتا ہے. اساں ساریاں اللہ دے فضل و کرم نال کلمہ پڑھیا ہے. پاویں کوئی وہابی ہے کلمہ نبی پاک دا پڑھتا ہے، پاویں کوئی سنی ہے کلمہ نبی پاک دا پڑھتا ہے، چاہے کوئی دیوبندی ہے بریلوی ہے کلمہ نبی پاک دا پڑھتا ہے. فرمایا فالذین آمنوا بہ، اس نبی تے ایمان رکھنا ہے، خدا کلمہ پڑھنا ہے. اگلی گل وعزروه، نبی دی عزت کرنی ہے، ادب کرنا ہے، احترام کرنا ہے. اللہ دے فضل و کرم نال اسی نبی پاک دی عزت کرنے ہاں، ادب کرنے ہاں، احترام کرنے ہاں. عزت کنی کرنی ہے، ادب کنا کرنا ہے کہ نبی پاک نال محبت کرنی ہے تے ہر شے تو ود کے کرنی ہے. اینو کہندے نے عزت. کئی محبتاں جائز نے، کئی محبتاں ناجائز نے، کئی محبتاں حلال نے تے کئی محبتاں حرام نے. دنیا دے اتے کئی بندے شراب نال محبت کرتے نے، شراب دی محبت حرام ہے. کئی بندے سودی کاروبار نال، سودی لین دین نال محبت کرتے نے، اے حرام ہے. کئی بندے بدکاری نو پسند کرتے نے، حرام ہے. کئی بندے جوے نال محبت کرتے نے، جوا حرام ہے. اے محبتاں حرام نے. کئی محبتاں حلال نے، جائز نے. والدین نال محبت کرنا حلال ہے، اولاد نال محبت کرنا حلال ہے، بہنا بھراواں نال محبت کرنا حلال ہے، برادری نال رشتے داراں دی محبت حلال ہے، کاروبار نال محبت حلال ہے، اپنی سواری نال محبت حلال ہے، اپنی دکان نال محبت حلال ہے. اللہ پاک نے فرمایا اے ساریاں محبتاں ہیں تے حلال نے، پر جے محبتاں میرے نبی دی محبت تو ود گئیاں اے بھی حرام نے. انج دی محبت، انج دی عزت، انج دا ادب کہ نبی پاک تو ود کے کسے نو سمجھے ہی نہ. حلال محبتاں اونی دیر تک حلال نے جب تک نبی پاک دی محبت تو پیچھے نے. تے نبی پاک دی محبت تو اگے ود گئیاں تے بھی محبتاں کتے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب
إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اللہ پاک نے فرمایا والدین دی محبت، بیوی بچیاں دی محبت، کنبے قبیلے دی محبت، کاروبار دی محبت، کارتے دکان دی محبت یہ جائز نے، لیکن اگر اللہ اور رسول دی محبت تو ود گئیاں حرام نے، نجائز نے. سن لو دھیان نال مومن کون ہے؟ فالذین آمنوا بہ، جو نبی پاک دا کلمہ پڑھتا ہے، وعزروا، پھر عزت کرتا ہے، ادب کرتا ہے. کنی عزت سارے جہان تو ود کے، وہ کنی عزت ساری کائنات تو ود کے، وہ کہو جی عزت تے کہو جی محبت. کہندا ہے حبیب خدا تو خدائی وار دیواں، حبیب خدا تو خدائی وار دیواں، سبے نعمتاں با صفائی وار دیواں. حبیب خدا تو خدائی وار دیواں، سبے نعمتاں با صفائی وار دیواں. مدینے دے چن تو میں چن وار دیواں، او چن نو وی کر کے تو کھن وار دیواں. مدینے دے پھول تو چمن وار دیواں، میں ایسے نبی تو وطن وار دیواں. میں اولاد پینا پائی وار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں. سنے بیویاں باپ مائی وار دیواں. میں سردار جگ تو جگ وار دیواں، میں سردار جگ تو جگ وار دیواں. او دے جوڑیاں تو میں پگ وار دیواں. انج نبی پاک دی عزت ہوئے پھر بندہ مومن بندا ہے. فرمایا فالذین آمنوا بہ وعزروا، مومن کون ہے؟ جو نبی پاک دا کلمہ پڑھتا ہے. وعزروا، تے نبی پاک دی عزت کرتا ہے. ونصروا، تے نبی پاک دی مدد کرتا ہے. کی کرتا ہے؟ کی کرتا ہے؟ مدد کرتا ہے. مدد کیویں کرتا ہے؟ دین دے کماں دے اندر، شریعت دے کماں دے اندر آپ دی مدد کرتا ہے. مدد کیویں کرتا ہے؟ اسلام دی ترویج واسطے، دین دی اشاعت واسطے مدد کرتا ہے. مدد کیویں کرتا ہے؟ جڑا رکاوٹ بنے اسلام دے رستے دے اندر، اور جڑا مخالفت کرے پیغمبر دی ذات دی، پھر دفاع کرتا ہے، اگے ہو کے سینہ پیش کرتا ہے. وَنَصَرُوا، رب آندا ہے بڑا پیارا لگتا ہے جو نبی دی مدد کرتا ہے. مدد کرنی ہے نبی پاک دی. اور لوگوں اگر تسی مدد نہ کرو گے، اللہ پاک امداد کرنے واسطے کافی ہے. جس رب نے عزت عطا کیتی ہے اور رب عزت دا محافظ بھی ہے. یہ تو تہاڈے کول موقع حصہ پا لو. جڑا جنی غلامی کر لوے، جنی فرما برداری کر لوے، انہی عزت آپ پا جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جنہیں مخالفت کی تھی، رب دے انتقام کو بچ نہیں سکیا. جنہیں بھی مخالفت کی تھی، جے مسلمانہ قابو کر لیا تو ٹھیک ہے، جے نہیں تے اللہ نے ایہو جہا عبرت دا نشان بنایا ہے کہ دنیا نے یاد رکھیا ہے.
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مخالف ابو لہب مخالف سی نا اور دشمن سی نا مخالفت کی تھی نبی پاک دی مخالفت کی تھی اللہ نے ذلیل کیتا ابو جہل نے مخالفت کی تھی اللہ نے ذلیل کیتا اللہ نے تباہ کر دیتا نام و نشان ختم کر دیتا سننا تیانر ابو لہب نبی پاک دی توہین دی کوشش کرتا ہے اللہ پاک نے فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اللہ پاک نے پورے قرآن دے اندر کسے نبی پاک دے دشمن نو کسے کافر نو نہ لے کے انج للکاریا نہیں نہ لے کے مذمت کیتی نہیں وہ سارے کافراں دے وچوں نبی پاک دے مخالفاں دشمناں دے وچوں فہد ابو لہب جدا نبی پاک نے اللہ پاک نے نام لے کے مذمت کیتی ہے او دے نام دی صورت نازل کر دیتی ہے کیوں کیونکہ انہیں نبی پاک دی گستاخی دی کوشش کیتی ہے ہائے میرے اللہ یہ دے اللہ پاک نے قیامت تک دے مسلماناں دے کولوں مذمت کروا دیتی ہے اور وہ دا انجام کی ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دشمن دا یہ دے جو آخری وقت آیا انہوں چیچک دی بیماری لگ گئی پورے جسم دے اتے پھوڑے پھنسیاں نکل آئے سارا جسم زخمی ہو گیا پھر یہ جسم دے اندر بدبو پیدا ہو گئی سکے تو سکے کوئی لاگے نہیں آندے پتر لاگے نہیں آندے انہاں کرو چک کے منجی پار سڑ دیتی ہے روڑی تے پیا مردار نبی دا دشمن خبیث مر گیا ہے جدو مر گیا ہے تیری لاش نو کوئی چکن واسطے تیار نہیں دفن کرن واسطے تیار نہیں بدبوواں پھیل دیاں پیاں نے لوکاں پھر دی اولاد نو تانے دیتے ہیں کہ تواڈے پیو دی لاش پئی ہے جائیداد سنبھالن نو تسی او دی چدراہٹ سنبھالن نو تسی لاش کون سنبھالے گا پھر پترا نے خیر دکھا کے او پھر بھی آپ ہاتھ نہیں لایا لوگوں جو نبی پاک دی مخالفت کرے رب انج ذلیل کرتا ہے پھر بھی پترا خیر دکھا کے آپ ہاتھ نہیں لایا کرائے تے چوڑے سدے انہاں نے ابو لہب دی لاش نو کسیٹ کے پہاڑاں دی اوٹ وچ سٹ کے گڑے دے اندر اتوں پتھر مار مار کے چھپا دیتا دفن کر دیتا ہائے میرے اللہ وہ جو نبی پاک دا دشمن ہے جو نبی پاک دی گستاخی کرتا ہے رب نو برداشت نہیں ہوئے نبی پاک دا دشمن دیں پھردا روے نہیں برداشت اور جیڑا بھی توہین میرے آقا دی جے کاردا لعنتاں دے توق پا کے گال وچ ماردا جیڑا بھی توہین میرے آقا دی جے کردا لعنتاں دے توق پا کے گال وچ مردا جان دے او ابو لہب نے توہین جے کیتی سی جانتا زمانہ جو او دے نال بیتی سی تبت یدا آکھے قرآن جیڑا پڑھدا تبت یدا آکھے قیامت تک لوگ پڑھن گے تے لعنتاں پوندے رہن گے اور تبت یدا آکھے قرآن جیڑا پڑھدا جیڑا بھی توہین میرے آقا دی جے کردا لعنتاں دے توق پا کے گال وچ مردا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دشمن نو اللہ نہیں برداشت کرتا بولو اہل ایمان بھی برداشت کر دے نہیں نبی پاک دا تعاون اے ہوئی ہے عزت ادب اور مدد اے ہوئی ہے
کہ نبی پاک دے دشمناں دے نال دشمنی کیتی جائے، مخالفاں دے نال مخالفت کیتی جائے. مخالفاں دی حمایت نہیں، محبت نہیں، دشمنی، مخالفت. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا گستاخ ہوئے، من سب نبیاں فقتلو من سب اصحابی فجلدو. جو نبی دی توہین کرے او دا علاج قتل ہے، جو صحابی دی توہین کرے او دا علاج کوڑے نے. سن لو تیان جو نبی دی توہین کرے گستاخ رسول کی ایک ہی سزا، سر تن سے جدا، بس اس تو علاوہ دی کوئی سزا نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جنہیں بھی گستاخی کی ہے، صحابہ کرام نے اگے ود کے سر قلم کر کے انہیں عبرت دا نشان بنایا ہے. ہن کئی کہن گے کہ نبی پاک دی اگر کسی گستاخی کی ہے تو نبی پاک دا معاملہ ہے رحمت للعالمین نے چاند تے معاف کر دین، چاند تے چھڑ دین، تو انہوں کی ہے. سن لو ایک قانون ہے، جو پیغمبر دی گستاخی کرے واجب القتل ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دے اندر ابو رافع یہودی نے نبی پاک دے بارے توہین امیز کلمات کہے. عبداللہ ابن عتیق نے او دے سر نو دے تن تو جدا کر دیتا سی. من سب نبیًا فقتلوہ، اے نبی پاک دی مدد ہے. ہم کئی آدھے رہے دیکھو ایک سکالر تریا پھرتا پاکستان وچ، سکالر آف ڈالر. کہتا اگر کوئی اپنے ملک دے وچ تے اگر کوئی کلمہ پڑھنے والا گستاخی کرے تو انہوں قتل کرو، تے جڑا ہے ہی اپنے ملک دی حدود چوں باہر ہے، وہ فرانس دا کتا ہے، وہ ڈنمارک دا، ناروے دا چوڑا ہے، کوئی بھی ہے. ہن ساڈے قانون ہے اوتھے تے نہیں نا لاگو ہونے، بلے اس سکالر آپ بھی مسلمان بنیا پھرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رسالت، شریعت، نبوت، عزت، حرمت کیا صرف پاکستان دی چار دیواری اندر ہے؟ کیا آپ رحمت صرف پاکستانیاں واسطے نے؟ آپ دے رحمت للعالمین نے، آپ جہانہ دے نبی نے، آپ دی ذات بھی عالمگیر ہے اور آپ دی شریعت بھی عالمگیر ہے. آیا اپنی حدود اندر ہون. سنو کعب بن اشرف یہودی نے مدینے دی حدود تو پارسی دا قلعہ نبی پاک دی نے توہین اور گستاخی دی جرت کی تھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محمد ابن مسلمہ نو بھیجیا. اور سن لو کعب بن اشرف یہودی دا قلعہ آج بھی مدینے دی حدود تو باہر ہے. حالانکہ اینی توسیع ہو گئی ہے، مدینہ وسیع ہو گیا ہے، لیکن کعب بن اشرف دا قلعہ آج بھی مدینے دی حدود تو باہر ہے. اینی توسیع ہو گئی ہے، ادھر جنہ پورا مدینہ شہر سے نا اوڈی تو صرف مسجد نبوی ہے. اینی توسیع ہو گئی ہے، پھر بھی کعب بن اشرف دا قلعہ آج بھی مدینے دی حدود تو باہر ہے. سکالر آف ڈالر کہنے والیا کہ ساڑھے ملک دے اندر ہون تے پھر سزا ہے. سن لو مدینے دی حدود تو باہر ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محمد ابن مسلمہ نو بھیجیا، انہیں کعب بن اشرف دی گردن نو کٹ کے سرطن تو جدا کیتا. یہودی آئے نبی پاک دی خدمت دے اندر کہ ساڑھا جو قلعہ ہے توڑی حدود تو باہر ہے، توڑے قوانین ساڑھے تک کنج لاگو ہوندے نے. سن لو نبی پاک نے انہوں ایہو قانون پیش کیتا ہے، من سبا نبیان فقتلوہ، جو نبی دی توہین کرے اللہ دی زمین دے کسے کونے کنارے دے ہوئے اور دی سزا صرف اور صرف قتل ہے.
اتنا اہم مسئلہ ہے نبی پاک دی حرمت دا، عزت دا، دفاع دا، کہ جدوں مکہ فتح ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا کسے بچے نو قتل نہیں کرنا، کسے عورت نو، بولو اچھا اے ویسے بھی آپ دے جنگی اصول سن کہ جنگ دے دوران بھی کسے عورت نو قتل کرنا، کسے بچے نو قتل کرنا، کسے بڑھیرے نو قتل کرنا، کسے بیمار نو قتل کرنا، یہ جنگی اصول سن۔ مکہ فتح ہویا نبی پاک نے فرمایا کسے عورت نو کسے بچے نو قتل نہیں کرنا۔ اے نبی پاک دے جنگی اصول نے، اس دے باوجود ختمہ قبیلے دی عورت اسماء بنت مروان ہوتے نبی پاک دی گستاخی دی جرت کی تھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمیر ابن عدی رضی اللہ تعالی عنہ نے اس گستاخ رسول عورت دی گردن کٹی تے سر اتار دیتا۔ قبیلے دے لوگ کہنے لگے اے عمیر اے کی کیتائی؟ حضرت عمیر کہنے لگے من سب نبیان فاقتلو، مرد ہوئے یا عورت ہوئے، ذمی ہوئے یا غیر ذمی ہوئے، مسلم ہوئے یا کافر ہوئے، اپنا ہوئے یا بگانا ہوئے، جو نبی دی توہین کرے سزا قتل ہے۔ انہوں نے مخالفت کی تھی۔ حضرت عمیر کہنے لگے جو اس عورت کا موقف سی اللہ دی قسم ہے اگر سارے قبیلے دا بھی او موقف ہو جائے، اگر سارا قبیلہ بھی اس عورت دا حمایتی ہو جائے، میرے پیدا کرنے والے دی قسم ہے عمیر پورے قبیلے دیا گردناں کٹ دے گا۔ جنگی اصول نے کہ عورت دا قتل نہیں کرنا، لیکن جو نبی پاک دی گستاخی کرے عورت دا بھی قتل واجب ہے۔ عام قانون کیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ مکے دی حدود دے اندر داخل ہو جائے او دے واسطے امن ہے۔ من داخلہو کانا آمنا، مکے دی حدود دے اندر جان دا دشمن، باپ دا قاتل، بھائی دا قاتل، بیٹے دا قاتل سامنے آ جائے، حدود مکے دے اندر ہوئے انہوں کچھ نہیں کہنا، او دے واسطے امن ہے۔ لیکن سن لو دھیان نال مکہ فتح ہویا ہے، معافی دا عام اعلان ہے، لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم، معافی دا اعلان۔ سونا نبی آپ بھی معاف کر رہے آئے، رب کو بھی معافیاں لے کے دے رہے آئے۔ نبی پاک نے ان حالات دے اندر فتح مکہ دے موقع دے آپ نے فرمایا لوگوں سن دو، ابن خطل اگر مکے دے اندر داخل بھی ہو گیا ہوئے، ابن خطل مطاف دے اندر ہوئے، ابن خطل بیت اللہ دے نال ہوئے، نبی پاک نے فرمایا میرے سے ابا سن دو، ابن خطل لو کانا تحت استار الکعبہ فاقتلو، نبی پاک نے فرمایا اگر ابن خطل بیت اللہ دے غلاف دے اندر بھی لپٹیا ہوئے اور بیت اللہ دے نال بھی چمٹیا ہوئے انہوں پھر بھی قتل کر دے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے داخل ہوئے، ایک بندے نے آکے دسیا کہنے لگا میں ویکھ کے آیا ابن خطل واقعی بیت اللہ دے پردے دے اندر غلاف دے اندر چھپے آئے، بیت اللہ دے دروازے تے حجر اسود دے درمیان غلاف کعبہ اپنے اتے لپیٹے آئے تے بیت اللہ دی دلیل پھڑ کے چمڑے آئے کہ منو امن مل جائے۔ نبی پاک نو خبر ملی، آپ نے صحابہ نو بھیجیا ابن خطل نو او بیت اللہ دے نال چمٹے ہوئے نو حجر اسود تے بیت اللہ دے دروازے دے درمیان غلاف کعبہ وچ لپٹے آئے۔ صحابہ نے اوتھے قتل کیتا ہے، کیوں
من سب نبیان فقتلو، جو ساڈے نبی دی توہین کرے انہوں زمین تے رہن دا کوئی حق نہیں۔ اے مثال ہے کہ ابن خطل نو بیت اللہ دے خدا وچ لپٹے نو قتل کیتا ہے، بیت اللہ نال چمٹے نو قتل کیتا ہے۔ تے انج قانون کی ہے کہ حرم دی حدود دے اندر کسے جانور دا قتل بھی حرام ہے، او حرم دی حدود دے اندر کسے درخت نو کٹنا بھی حرام ہے، اور حرم دی حدود دے اندر درخت دا پتا توڑنا بھی حرام ہے، پر پیغمبر دا گستاخ بیت اللہ دے غلاف نال بھی چمٹیا ہوئے اوتے بھی قتل کرنا جائز نہیں، واجب ہے۔ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوا وَنَصَرُوا، رب دا مومن کون ہے؟ جو کلمہ پڑھ لیندہ ہے، ہر شے تو ود کے عزت کرتا ہے، پھر مدد کرتا ہے۔ تسی بھی کرو گے نا مدد، او کرو گے نا مدد، جنی طاقت ہوئے، جنہ اختیار ہوئے، جنہ وس ہوئے نبی دی حرمت واسطے انہیں تے محنت ضرور کرنی چاہیے نا۔ اگر فرانس دے صدر میکرون نے ایک ہفتہ ہو چلا تمام مقام پہ فکر اہل حدیث دیوبندی بریلوی سراپا احتجاج نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کیتی یا اپنی سرکاری سرپرستی کے اندر کروائی، ساڑھے اختیار اندر نہیں۔ اگر اللہ سانو موقع دوے، توفیق دوے، ہمت دوے، انشاءاللہ اسی فرانس دے صدر میکرون اور تمام خاکے شائع کرنے والیاں دیاں تاؤنا اپنے ہاتھ دے نال کٹاں گے۔ اگر ساڑھے اختیار اندر نہیں اس وقت، ساڑھی پہنچ نہیں، جو ساڑھے بس اندر ہو سکتا ہے اپنے مصطفیٰ دے چرچے عام کرو، اے ساڑھے وس دے اندر ہے، نبی پاک دے تذکرے عام کرو، نبی پاک دی شان نو کھلم کھلا بیان کرو، نبی پاک دی سیرت دی کوئی نہ کوئی کتاب اپنے گھر دے اندر رکھو، ہر روز 1-2 صفحے اپنے گھر دے اندر جنہیں قرآن پڑھ دے ہو مصطفیٰ دی سیرت پڑھو، الرحیق المختوم رکھو، تجلیات نبوت رکھو، سیرت النبی رکھو، رحمت للعالمین رکھو، کوئی بھی سیرت دی کتاب روزانہ 1-2 صفحے پیغمبر دی سیرت دے خود پڑھو، اپنے بچیاں نو پڑھاؤ، سناؤ، نبی پاک دی عزت انہاں دے سامنے بیان کرو، مقام اور مرتبے دے بارے انہاں نو آگاہ کرو۔ اے ساڑھے وس دے اندر ہے، اور ساڑھے اختیار اندر کیے جو نبی پاک دے دشمن مخالف نے خاکے شائع کرنے والے توہین دی جرت کرنے والے انہاں دا بائی کاٹ کرو، انہاں دی حمایت کرنی، حمایت نہیں کرنی، بائی کاٹ کرنا ہے، بائی کاٹ کرنا ہے۔ فرانس دیاں جتنیاں بھی مصنوعات نے سب دا بائی کاٹ کرو۔ پچھلے جمعے 12 ربیع الاول دے جلسے دے شیر اہل حدیث صاحبزادہ حافظ بابر فاروق رحیمی صاحب حافظ اللہ تعالیٰ بھی ایک پیغام دے رہے سن اپنے مختصر خطاب دے اندر۔ خطاب مختصر ضرور سی مگر جامع بہت زیادہ سی، بڑا اہم پیغام دے رہے سن کہ اگر نبی پاک نال محبت ہے تے محبت دا تقاضا اے وے کہ نبی پاک دے جو دشمن نے انہاں نال دشمنی کرو، فرانس دیاں مصنوعات دا بائی کاٹ کرو گے۔ ہون تے جدید دور آ گیا ہے، ہر شے واٹس اپ تے فیس بک تے اسے والے پتہ لگ جاندہ، سرچ کرو کہ کیڑیاں چیزاں فرانس دیاں بنیاں نے، کیڑے بسکٹ فرانس دے بنے نے، اور کیڑے کاسمیٹکس فرانس دے بنے نے، اور کیڑے لباس اور کیڑیاں اشیاء فرانس دیاں بنیاں نے۔ ریسرچ کرو، جیڑی چیز فرانس دی بنی ہے دا بائی کاٹ کرو۔ تے آ ٹوٹل پمپ اے بھی کمپنی فرانس دی ہے،
ٹوٹل پمپ تو پٹرول پوانا. اچھا ایک دن میں ایک بندے نو کیا, وہ کہہ لگا حافظ صاحب ہوں میں 3-4 دنوں بعد اپنی موٹر سائیکل سے 1 لیٹر پٹرول پوانا, جی میں 1 لیٹر پٹرول نہ پواواں گا تو انہوں نے کہڑا کوئی فرق پی جانا ہے. اور میں کہا بھائی گل فرق دی نہیں, گل وفا دی ہے. اگر میں کہ تیری والدہ محترمہ نو یا تیرے والد محترم نو بازار دے اندر تیرے محلے دا کوئی دکاندار گالیاں نکالے, تیری ماں نو بازار دے اندر پرے بازار پورے محلے دے سامنے گالیاں نکالے, یا تیرے باپ نو تیرے محلے دا دکاندار گریبان تو پھڑ کے کسیٹے, تو اگلے دن پھر اسے دکان تو سودا لین جائے گا, آنا مرنا مر جاؤں گا, شاید مہنگی لے لواں گا, اس دکان تے پھر نہیں بڑھاں گا. میں کہا دکان تے نہ جائیں گا تو دکاندار دی کیا دکان بند ہو جائے گی, باقی تھوڑا محلہ سودا لین. آنا پاویں سارا محلہ پیا لوے پر میں کیوں لواں؟ میری غیرت دا تقاضا ہے کہ میرے والدین تو گالیاں دے توہین کرے تے میں اودی دکان تو سودا لواں, پیا سارا محلہ سودا لوے, پر میری غیرت والدین نال محبت اور وفا دا تقاضا ہے کہ میں ہن اس دکان تے وڑنا. ایتھے گل اودی دکان بند کرن دی نہیں, ایتھے گل اودا رزق بند کرن دی نہیں, گل اپنی محبت دی ہے. لوگو ساڈی محبت دا تقاضا ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والوں, آپ دے غلاموں, ساری محبت کا تقاضا ہے. محبت کیجئے, وفا کیجئے, نبی پاک دی حرمت واسطے اٹھو, آگے بڑھو, کٹ جاؤ, مر جاؤ. جو فرانس دیا مصنوعات نے بائیکاٹ کرو, انہاں دا نقصان ہوندا ہے ہووے, نہیں ہوندا نہ ہووے, انہاں دا کاروبار چلتا ہے چلے, نہیں چلتا نہ چلے, سانو اس بات نہ غرض نہیں, اسی تے نبی پاک دے تابع داراں اور غلاماں دی لسٹ وچ نام لکھوانا چاہنے ہاں. جے گل دی سمجھ نہیں آئی, سیدنا ابراہیم علیہ السلام نو اگ دا الاؤ پامبڑ جلا کے اگ دے اندر سٹیا گیا. چھوٹی جی چڑیا اپنی چونچ دے اندر پانی پر کے اگ دے اتے سٹ رہی ہے. کسے کیا ہے پولی پالی چڑیا, کیا تیری چونچ دے پانی دے نال اے اگ دے پامبڑ بجھ جان گے؟ انہیں کہا میرا کام پامبڑ بجھانا نہیں, میرا کام یار دی یاری نبھانا ہے. اور قیامت والے دن ابراہیم دے وفاداراں وچ نام تے آ جائے گا. انہیں کہا کہ مینوں بھی پتا ہے کہ میری چونچ دا پانی بل دے پامبڑ تے نہیں بچا سکتا, پر قیامت والے دن ابراہیم دے غلاماں وچ نام تے آ جائے گا. اور تہاڈا 1 لیٹر پٹرول نہ خریدنا, تہاڈے 8 دنوں بعد بسکٹ دا پیکٹ نہ خریدنا, کمپنی دا نقصان کرے نہ کرے, اور مصطفیٰ دے غلاماں وچ نام تے آ جائے گا. قیامت والے دن کہو گے اللہ عملی کوتاہیاں ہے سن, عملی کمزوریاں ہے سن, کلمہ پڑھن دے باوجود اسی گناہگار تے ہے ساں, پر یا اللہ ویکھ تیرے نبی نال پیار کنا سی, جڑا تیرے نبی دا غلام سی اسی اودی غلامی کرتے سی, اور جڑا تیرے محبوب دا دشمن سی اسی دلوں نو دشمن سمجھتے سی, اسی اودا بائیکاٹ کرتے سی. اگر دلوں اس محبت دا عملی ثبوت پیش کر دیو, ہو سکتا قیامت والے دن ایہو تہاڈی نجات دا سبب بن جائے. اللہ ساڈی اس محبت نو قبول فرما, اللہ ساڈی اس محبت نو قبول فرما. بھائی کاٹ کرو گے یہ نہ سوچو سڑک پانا کہ نہ مرے پوے, نبی دے غلاماں دے نام تے آئے گا کہ نہیں. کس اللہ جڑا تیرے سونے دا دشمن ہے ساڈا دشمن ہے, ساڈا کچھ نہیں لگتا. بائیکاٹ کرو گے, اور بائیکاٹ کرو گے ہاتھ چکو ذرا, اللہ ہاتھ چکنے قبول کر لے. اللہ ہاتھ اٹھے نے تیرے نبی دی محبت کے اندر, اللہ قبول کر لے. اللہ اس محبت کو نجات دا ذریعہ بنا دے. فرانس والے ویسے کتنے بے حیا نے, اور ملک دے صدر دی عزت دا قانون موجود ہے, آرمی چیف دی عزت دا قانون موجود ہے, عدالت دی توہین دا قانون موجود ہے. اگر قانون نہیں
تے نبی پاک دی عزت واسطے نہیں. سن لو مسلمان کمزور ضرور ہو سکتا ہے مالی طور تے، جانی طور تے، عملی طور تے، لیکن ایمانی طور تے کمزور نہیں. جتوں تک ساڈا وس چلے گا نبی پاک دی حرمت دی جنگ بولو لڑتے رہاں گے. اگلی گل فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ. فرمایا جو نبی پاک تے نازل ہویا او دی اتباع کردے نے. اتباع کرو گے نبی پاک دیاں سنتاں دا قتل کرو گے کہ اتباع کرو گے؟ اتباع کرو. نبی پاک دیاں سنتاں نو عام کرو، نبی پاک دی تعلیم نو عام کرو. چلتے پھرتے عملی طور تے نبی پاک دے غلام نظر آؤ. پھر اولئک هم المفلحون. اللہ پاک نے فرمایا مومن بھی یہ نے تے دنیا آخرت دے اندر کامیاب بھی یہ نے. اللہ پاک سانو دنیا آخرت دے اندر کامیاب فرمائے. اللہ سانو دنیا آخرت دیاں عزتاں نصیب فرمائے. اللہ نبی پاک دے جو دشمن مخالف نے اللہ نیستو نبود فرما. اللہ دنیا دے سارے سامنے انہوں نے عبرت دا نشان بنا دے. اللہ عبرت دا نشان بنا دے. اللہ اپنے محبوب دیاں عزتاں اور زیادہ بلند فرما. اللہ سانو نبی پاک دا سچا اور پکا غلام بنا. آپ دے تابع داران دی لسٹ وچ اللہ ساڈا نام بھی شامل فرما. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. کبھی طٰہٰ کہا اور کبھی یاسین کہا، کبھی طٰہٰ کہا اور کبھی یاسین کہا. نام لے کر خدا نے پکارا نہیں. اور خوب نام محمد ہے مومنوں جس پہ نکتہ بھی رب کو گوارا نہیں. اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں. اور خود خدا نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. اور ظلم پہ ظلم سے کر یہ بولے بلال ظالموں یہ تمہارا غلط خیال. دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں. اور کبھی یاسین کہا اور کبھی طٰہٰ کہا، نام لے کر خدا نے پکارا نہیں.